اللہ دا قرآن پڑھی. خالق کائنات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. خالق کائنات نے فرمایا تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے. پیغام دینا ہے سنگیو اس جگ نو میرے رب نے بنایا ہے. خالق کائنات نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. اوہی اللہ جڑا شکلہ بنا دائے تواڈیاں ماواں دے پیٹاں دے اندر جویں چاہندا ہے بنا دیندا ہے. گورا بنائے، کالا بنائے، سونا بنائے، کوجا بنائے، سب نو وجود دیون والا، شکل دیون والا ہو اللہ ہے. میرے بیلیو حسن تے سارے ہونے بنائے نے، لیکن ذرا غور کیتا جائے اگر تے حسنوں ہی دیکھیا جائے گا جنہوں مالک حسن فرما دے. کیونکہ اللہ جمیل ویحب الجمال. اللہ سونا ہے تے خوبصورتی نو پسند فرماون والا ہے. خوبصورتی ہوئی ہو سی جنہوں مولا خوبصورتی آکھے. جنہوں اللہ سونا خوبصورتی نہ آکھے انہوں خوبصورتی نہیں آکھیا جائے گا. میں ہوں دی ایک مثال دے دے ماں کہ ہونج تے کان دی بھی ایک جناب اللہ نظر ہے. کچھ چیزاں ہوں دی نظر بھی خوبصورت نے. او گندگی نو تے جناب غلاظت نو اپنے واسطے خوبصورتی سمجھدا ہے، لیکن کان دی پسند نہیں دیکھی جائے گی. خالق کائنات دی پسند دیکھی جائے گی. اونج تے دھرتی تے گرج بھی ہے، اون دی بھی کوئی پسندیدہ چیزاں نے، لیکن اون دی پسند نو خوبصورتی نہیں آکھیا جائے گا. خوبصورتی انہوں آکھیا جائے گا جنہوں کائنات دا خالق خوبصورتی کہہ دے گا. ایویں دھرتی دے اوتے لبرل تے بے دین تے انگریزاں دے ٹاؤٹ بھی کچھ چیزاں نو خوبصورتی کہندے نے. میرے بیلیو اس دھرتی دے اوتے مردان دا فل کمید پا لینا تے زنانیاں دا دعوت، زنانیاں دا جناب اعلیٰ دعوت دین نو ٹھکرا کے اپنے آپ نو برہنہ کر کے زمانے دے کے پیش ہو جانا. اے اونا جناب کوا نما تے گرج نما بندیاں دی نظر تے حسن ہو سکدا ہے، لیکن اللہ تے دے حبیب دی نظر تے حسن نہیں ہو سکدا. رب تے دے حبیب دی نظر دے اندر وہی پیارا ہو سی. مرداں وچوں جیندا کردار مصطفیٰ دے کردار دی جھلک پیش کردہ ہوئے تے انہاں دیا عورتاں وچوں کردار سیدہ خدیجہ پاک دے کردار دی جھلک پیش کردہ. مصطفیٰ کریم نے علامو خالق کائنات نے واضح کر چھوڑے آئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے. اج میں کیڑا کیڑا رونا رواں اس قوم دے اگے. اج اللہ دے ولی دے دربار دے اوتے دکھ لگدا پیا اے. اے منظر ویکھ کے کہ جڑے دربار آخرت نو یاد کراون دا منظر ہوندے سن تے مظہر ہوندے سن، جتھے آ کے دنیا بھول جاندی سی تے رب یاد آ جاندا سی. جتھے آ کے کوٹھیاں بھول جاندیاں سن تے قبراں یاد آ جاندیاں سن. اج عبرت والی تھاواں تے ڈھول وجائے جا رہے ہیں. اج اوتھے اللہ نبی یاد نہیں آندا. اوتھے زنانیاں بے پردہ مرداں دے اندر پھردیاں ہون. فاروق الحسن کیا روئے. ایتھے دربار والے بزرگ بھی روندے پئے نے. ایتھے جناب صاحب مزار بھی روندے پئے نے. ساری زندگی زمانے نو بے حیائیاں تو بچاندا بچاندا آپ بچدا برائیاں تو اس دربار دے اندر دفن ہون والا بابا جدو اپنے دربار تے بے پردہ زنانیاں دیکھنا ہوئے گا. کدی سوچیا جے مسلمانوں انہاں ولی کامل دے دلاں تے کی گزردی ہوئے گی. کدی سوچیا جے انہاں اللہ والیاں دے دلاں تے کی گزردی ہوندی. میں گناہگار بندہ کاش میں تانوں دکھا سکدا دا. اج صاحب دربار اپنے دربار تے لگے انہاں میلیاں تے تماشیاں نو دیکھ کے کنا دکھی ہو رہا ہے. اج دربار والا بابا کاش میرے وچ طاقت ہوندی میں تانوں پوچھ کے دسدا کہ بابا دسو انہاں لوکاں نو طریقہ مصطفیٰ والا سونا ہے کہ کھیل تماشے والا سونا ہے. تے تینوں بابا پکار کے دسدا طریقہ وہی سونا ہے جو آمنہ دا لال لے کے آگے.
ایک بات سنو بھائی، نعرہ ایک نعرہ میں بتاتا ہوں، لبیک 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 یا رسول بھائی، ہاتھ چوک کے نعرہ مارو پتھر، لبیک یا رسول مصطفیٰ کریم میں علامہ بس فقیر دا اتنا پیام ہے کہ جناب بزرگان دے لنگر کھانے دے چگر مزہ آندہ ہے تھے انہاں دا طریقہ اپنا وندہ بھی مزہ آنا چاہیے یقیناً نے بزرگ چھڑا منگے قیامت دے دیارے یقیناً شفاعت فرما منگے پر اس بندے دی جی نے طریقہ بھی بابے والا چھوڑے بابا ساری زندگی اللہ اللہ کرن والا ہوئے بابا ساری زندگی تہجد نہ چھوڑے تے بابے دا لنگر پیمن والا سال بعد آ جائے جناب فوٹو لوا دے وے اپنے تے آکھے میں بابے دا ملنگا تے بابے والی ایک عادتوں دے اندر نہ ہوئے بابے ساری زندگی دنیا تو منہ موڑن والے تے قوم دنیا پیچھے بھجن والی بابے دنیا دی شہرت تو بھجن والے ایک قوم اپنی شہرت تے مشہوری کرن والی پھر کوئی آکھے میں ولیاں دا نوکر ولیاں دا نوکر دعوے نال نہیں بندا ولیاں دا نوکر کردار نال بندا